وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڑ آئے اینے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کماندے پھر یار یارانو کیوں کر ہتھی اندر خاک چھپاندے ہونا آکھیا وس نہ رہ گیا تے بھول گئیاں تقریراں ہوش نہ رہ گئے ساڈے قائم تے آ گئیاں تقدیراں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا تو جان تو بعد ہائے میرے اللہ صحابہ روندے نے صحابہ دا پیر چلا گیا ہے فاطمہ روندی ہے فاطمہ دا ابو چلا گیا ہے اور کسے نو کی لگے نبی پاک دے جان دی جدائی دا غم آن دا ملاد تے سب نے منایا آن دیاں خوشیاں تے سب نے منائیاں جان دا غم کون کرے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جان تو بعد آپ دی سوا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى
حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو بیان کردے ہیں۔ وفات النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تک اسی گزارشات بیان کر چکے۔ وفات النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد صحابہ کرام تے کس طرح غم دے پہاڑ ٹوٹے اور آپ دی جدائی دے اندر صحابہ کرام دی کی کیفیت ہوئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی دا غم، اس حوالے نال ساڈی گفتگو جاری سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی دے اندر کھجور دے سکے تنے دا غم، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما دا غم، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دا غم، یہ کچھ چیزاں میں تواڈے سامنے بیان کر رہا سی۔ پھر آپ دی وفات تو بعد آپ دی جدائی دے غم دے نال سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی کیفیت کہ انہاں دے حواس گم ہو گئے اور غم دے اندر غم دی شدت دے نال اپنے حواس گم کر کے کی کہہ رہے نے کہ واللہ ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی اللہ دی قسم اللہ دے نبی فوت نہیں ہوئے، یعنی اجے فوت نہیں ہوئے۔ اے حضرت عمر دا عقیدہ نہیں سی کہ آپ نے فوت نہیں ہونا، لیکن کہہ رہے ہیں کہ اجے فوت نہیں ہوئے۔ مسند احمد دے الفاظ نے حضرت عمر نے کیا حتی تکونا آخرہ، کہ میرا ایک گمان ہے کہ منافقہ دے خاتمے تو بعد، اسلام دے غلبے تو بعد، ساڑھے تو بعد آپ آخر تے فوت ہونگے، آپ اجے فوت نہیں ہوئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جو اس امت دے سب تو زیادہ دلیر، بہادر اور اس امت دے سب تو بڑے عالم، وہ آگے بڑھے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا دیدار کیتا، چہرے نو چومیا، روئے اور حقیقت اہل بیت دے سامنے بیان کیتی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے موت آ گئی ہے، آپ فوت ہو گئے نے، آپ دنیا تو چلے گئے نے۔ پھر آپ مسجد پاک کے اندر تشریف لے آئے، مسجد نبوی اندر سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے روکیا، لیکن فابا عمر، سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انکار کر دیتا۔ پھر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ الجھے نہیں، پیتے شدت غم دے نال پہلو ہی پریشان ہے، تلوار کڈی ہے، حواس گم ہوئے نے، تو میں یہ نال کی الجھا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عمر نو اتھے ہی چھڑ کے سیدھے ممبر رسول تے تشریف لے گئے۔ آپ ممبر تے تشریف فرما ہوئے تے آپ نے اللہ دا قرآن پڑھیا، صحابہ کرام نے قرآن سنیا، تو حضرت عمر نو چھڑ کے سارے حضرت ابو بکر صدیق والا گئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سمجھا رہے نے،
اور اس حقیقت نو واضح کر رہے نے. یہ تذکرہ میں کر رہا سا پچھلے جمعے جدو وقت ختم ہویا. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ممبر رسول تے پہلو اے آیت پڑھی اِنَّكَ مَيِّتٌ وَإِنَّهُمْ مَيِّتُونَ. صحابہ اکرام نے جدوں قرآن دی آیت سنی حضرت عمر نو چھڑیا ابو بکر صدیق وال سارے متوجہ ہو گئے. پھر حضرت ابو بکر صدیق نے پڑھیا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدوں ویکھیا صحابہ کرام پوری طرح متوجہ ہو گئے اور آپ دی بات سنن لگ پئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی متوجہ ہو گئے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اس حقیقت دا اظہار کیتا, حقیقت دا اعلان کیتا جنہوں صحابہ کرام تسلیم نہیں سی کر رہے. اکثریت پریشان سی جنہوں تسلیم کرن دے اندر مشکل سی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا من کان منکم یعبد محمدا فإن محمدا قد ماتا ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منبر تے آپ تو بعد پہلا خطبہ وفات النبی دا خطبہ دیتا. حضرت ابو بکر نے فرمایا تو اٹے وچوں جو نبی محمد صلی اللہ علیہ وسلم دی پوجا کردا سی او جان لے نبی محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے. ان محمدن قد ماتا, آپ فوت ہو گئے نے, آپ نو موت آ گئی ہے. ومن کان منکم یعبد اللہ, تے جڑا تواڈے وچوں اللہ دی پوجا کردا ہے فإن اللہ حی لا یموت. اللہ پاک ہمیشہ زندہ ہے, اللہ نو کدی موت نہیں آئے گی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے یہ دعویٰ کیتا ہے, عقیدہ پیش کیتا ہے, حقیقت نو بیان کیتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے. یہ دی دلیل کی ہے سننا دھیان نال. حضرت عمر کہہ رہے نے نبی پاک فوت نہیں ہوئے, دلیل کی ہے, دلیل کوئی نہیں. حضرت ابو بکر نے فرمایا نبی پاک فوت ہو گئے نے, دلیل کی ہے. حضرت ابو بکر نے پھر قرآن دی آیت پڑھی وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک دی آیت پڑھ رہے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ. حضرت محمد صلی اللہ علیہ وسلم صرف اللہ دے رسول نے, اللہ نہیں, اللہ دے رسول نے. اگر نبی پاک فوت ہو جان
او قتلن قلبتم علی آقابکم یا شہید کر دیتے جان کیا تسی اپنے عقیدے تو پھر جاؤ گے اپنے دین تو پھر جاؤ گے وَمَن يَنْقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا اگر کوئی اپنے عقیدے دین تو پھر جائے اللہ دا کوئی نقصان نہیں کر سکتا سننا دھیان نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آیت پڑھ دے پے نے صحابہ کرام سن دے پے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جدوں اے آیت سنی میں حیران رہ گیا غم دی وجہ تو میرے ذہن وچوں نکل گیا کہ قرآن پاک اندر اے بھی آیت موجود ہے صحابہ کرام کہندے نے ابو بکر آیت پڑھ رہے سی سانو انج لگدا سی جویں ہنے نازل ہو رہی ہے حضرت عمر نے جدوں آیت سنی تے کہندے نے میرے ہتھوں تلوار ڈگ پئی میرے قدماں نے میرا ساتھ چھڑ دیتا میرے قدم میرے جسم دا بوجھ نہیں چکدے پئے حضرت عمر نے آیت سنی تے ایک دم زمین تے ڈگ پیندے نے ہائے میرے اللہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما بیان کردے نے جدوں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اے آیت پڑھی تے سانو ساریاں نو یقین ہو گیا کہ واقعی نبی پاک دنیا تو چلے گئے نے سننا دھیان نال ابن عباس فرماندے نے پھر اس تو بعد میں جنوں بھی ویکھیا ہر بندہ اے ہوئی آیت پڑھ رہا ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسول کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے تے آپ تو پہلا بڑے رسول دنیا تے آئے تے سارے رسول دنیا تو چلے گئے اگر باقی سارے رسول چلے گئے نے انہاں دا جانا حق ہے تے نبی پاک دا جانا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی چلے گئے نے اس وقت دے اندر اگر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت دے سامنے استقامت دے نال اس عقیدے نو بیان نہ کر دے آپ دی امت نو سنبھالا نہ دین دے تے پتہ نہیں کی ہو جاندا صحابہ کرام غم دی وجہ تو جتنے پریشان سن او خلیفہ اول چڑھ منبر تے دسیا اے زبانوں خلیفہ اول چڑھ منبر تے دسیا اے زبانوں اگلے بھی کل پیغمبر ڈر گئے جو آئے اس جہانوں انکا میتون و انہم میتون سنایا آخر جانا ایک دن اس نے جو دنیا اندر آیا ہو گئے فوت پیغمبر ساڈے نال رضا رب دی کوچ کرنا اس جہانوں آئے واری جس دی وما محمد الا رسول اے آیت صدیق سنائی گیا عمر نے سن کر مینوں ہوش جلدی آئی ٹر گئے پیر محمد ساڈے تے دے گئے سانو جدائی روندا ہے دل تے روندیاں اکھاں ہنجواں بارش پائی
نبی پاک صلی اللہ علیہ وسلم واقعی دنیا تو چلے گئے نے صحابہ کرام غم دی وجہ تو پریشان تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر کی کفیت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں زواج مطہرات امہات المومنین غم دی وجہ تو پریشان نے رو رہیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نالے رو رہیاں نے رو رو کے آنسو بہا رہیاں نے تے نالے کی کہہ رہیاں نے یا ابتاؤ عجاب ربن داؤ یا ابتاؤ الہ جنات الفردوس ماواؤ یا ابتاؤ الہ جبریل نناؤ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ بھی رو رہیاں نے کس دن رو رہیاں نے 12 ربیع الاول نو رو رہیاں نے جس دن تیرے جشن ہوندے نے پنگڑے ہوندے نے جلوس ہوندے نے ہائے میرے اللہ اس دن 12 ربیع الاول والے دن سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا رو رہیاں نے فاطمہ نے تے رونا ہے فاطمہ دا ابو جو دنیا تو چلا گیا اے فاطمہ دا ابو عاشقانوں کی لگے اے فاطمہ دا ابو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ 12 ربیع الاول دا دینے دے کی کہہ رہیاں نے یا ابتاؤ عجاب ربن داؤ اے میرے پیارے ابا جان اے میرے پیارے ابو جی تانو اللہ والوں بلاوا آیا تے تساں رب دی دعوت نو قبول کر لے آئے سانو چھڑ کے تے اپنے اللہ کو چلے گئے ہو یا ابتاؤ جنات الفردوس ماواؤ اے میرے پیارے ابو جان دنیا نو چھڑ کے تے جنت الفردوس وچ جا کے ڈیرے لا لے جے یا ابتاؤ الہ جبریل نناؤ اس تو اور پڑھ کے الفاظ کی ہو سکتے نے نبی پاک دی جگر گوشہ دل دا ٹکڑا سیدہ فاطمہ کہہ رہیاں نے جے اے بھی الفاظ کسے دے دل دے اتے اثر نہ کرن اور کسے دے دماغ دے اتے چوٹ نہ کرن تے پھر میں گناہگار کی کہہ سکنا جیدے تے سیدہ فاطمہ دے الفاظ اثر نہیں کر دے میں عبداللہ گناہگار کی میں سمجھاواں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہیاں نے یا ابتاؤ الہ جبریل نناؤ ابا جی میں جبریل نو ڈک دینی جبریل نو اسی پیغام دے دینے ان دنیا تے وہی لے کے نہ آیا کر جنوں تو ملن آمدہ سی تیرا او حبیب دنیا چھڑ کے چلا گیا ہے ہائے میرے اللہ اسی جبریل نو پیغام دے دینے کہ ان زمین تے وہی لے کے نہ آیا کر تیرا یار تیرا دوست تیرا حبیب دنیا چھڑ کے چلا گیا ہے اور رو رو آکھے فاطمہ بیٹی ابا جان پیارے تواڈی جدائی پاروں سانو آن پئے غم پارے کیتا قبول بلاوا رب دا تے چھڈی دنیا فانی کیتا قبول بلاوا رب دا تے چھڈی دنیا فانی باج تواڈے دنیا اندر کی میری زندگانی تسی تے ہون وچ بغشتاں جا کے لاؤ گے ڈیرے تسی تے ہون الہ جنات الفردوس ماواؤ تسی تے ہون وچ بغشتاں جا کے لاؤ گے ڈیرے
آتش غم دی بھل دے پامبڑ میرے گرد چفیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اولاد نبی پاک دی آل نبی پاک دے شہزادے حسن و حسین نبی پاک دے اہل بیت نبی پاک دیاں زواج تے میرے نبی پاک دے اصحاب سارے 12 ربیع الاول نو غم دی وجہ تو پریشان غم دے پہاڑ ٹوٹ گئے ہائے میرے اللہ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا تو جان تو بعد اگلا مسئلہ پیش آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غسل کنج دینا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غسل کس طرح دیتا جائے صحابہ کرام غم دے نال چور پریشان رو رہے نے آنسو بہا رہے نے کردیاں دن گزرتا جا رہا ہے دن دا پچھلا پیر ہو گیا کی کیتا جائے ہن وقت تھوڑا ہے تجہیز تغسیل تدفین ہن رات ختم ہون تو پہلو ممکن نہیں صحابہ کرام سے سوچو بچار دے اندر نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار غار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خبر ملی سقیفہ بنی ساعدہ دے اندر انصار صحابہ کرام جمانے اور اس گلتے بحث ہو رہی ہے کہ نبی پاک دے جان تو بعد ان امیر کون بنے گا نبی پاک دا خلیفہ کون بنے گا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فوراً سیدنا عمر نو نال لیا تے نال حضرت ابو عبیدہ بن جراح دیگر صحابہ کرام سقیفہ بنی ساعدہ دی طرف پہنچ گئے نبی پاک دے یار غار نے پوچھیا تانوں کی ہویا ہے کہن لگے ایتھے اے معاملہ شروع ہو گیا کہ نبی پاک تو بعد خلیفہ کون بنے گا انصار کہن لگے ساڈے جو بنے گا حضرت ابو بکر نے فرمایا اے انصاریوں سن لو خلیفہ ہوئے گا تے نبی پاک دے خاندان جو ہوئے گا آپ دے قوم قبیلے جو ہوئے گا انصار کہہ لگے کہ ساڑیاں خدمات بڑیاں نے ساڑیاں قربانیاں بڑیاں نے نالے ساڑی عظمت شان بڑی ہے حضرت ابو بکر نے فرمایا توڑا مقام و مرتبہ شان تے فضیلت مسلمہ ہے او دا انکار نہیں پر انصاریوں سن لو اے اہل عرب تے پورا عرب نبی پاک دے گھرانے تو علاوہ کسے نو تسلیم نہیں کرے گا تے نالے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی امیر ہوئے گا تے قریشیاں وچوں ہوئے گا اس واسطے دے اس معاملے جھگڑا نہ کرو جو نبی پاک دا فرمان سامنے آ گیا سارے خاموش ہو گئے حضرت ابو بکر صدیق نے حضرت عمر تے عبیدہ بن جراح دوواں دا ہاتھ پکڑیا کہن لگے اے دوویں مہاجرین نے اے دوویں قریشی جوان نے میں انہاں نوں معاملہ سونپنا جویں اے جان مسئلے دا حل کر دین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا ابو بکر جی اپنا ہاتھ اگے پھیلاؤ حضرت ابو بکر صدیق نے ہاتھ اگے کیتا حضرت عمر نے فوراً بیعت کر لئی کہنے لگے اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے نے نبی پاک تو بعد اگر کوئی نبی دا خلیفہ ہو سکتا ہے تے ابو بکر ہی ہو سکتا ہے فوراً ابو عبیدہ بن جراح مہاجرین انصار سارے نے بیعت کر لئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا تو جان تو بعد اے بڑا اہم معاملہ سی جڑا نمٹ گیا شام ہون تک پھر اگلا دن آیا سوموار والے دن 12 ربیع الاول نو آپ دی وفات ہوئی اگلے دن 13 ربیع الاول بروز منگل صبح دے وقت صحابہ کرام جمانے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غسل کنج دیتا جائے پریشان نے کپڑے اتاریے کپڑے کون اتارے جہاں دے سردار دا لباس کون اتارے گا پریشان نے اور او حیا والا پیغمبر
عرب دیاں کنواریاں بیٹیاں دے اندر وہ حیا نہیں جو ساڈے پیر و مرشد دے اندر حیا ہے. اور اجے آپ بچپنے دے اندر سن, تھوڑی عمر سی, بیت اللہ تعمیر ہو رہا سی اور لوگ پتھر لے لے کے بیت اللہ وال آ رہے سن. چھوٹے چھوٹے بچے ننگے جسم پتھر لے کے آ رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قمیض پہنی ہے, تامبد بنے آئے, پتھر اٹھان لگے, نرم و نازک کندھے تے اٹھایا نہ گیا. آپ دے چچا عباس نے آپ دی تہمت کھول کے بھی چھوٹا بچہ ہے کڑی گل ہے, موڈے تے رکھ کے تے پتھر رکھنا چاہیا کہ اس طرح لے جا. جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چچا نے تہمت کھولیا, امام کائنات بے ہوش ہو کے گر گئے. اتنا حیا, اتنے حیا والے پیغمبر دے کپڑے کون اتارے گا؟ کیویں غسل دیتا جائے گا؟ صحابہ کرام سوچ دے اندر نے اچانک اللہ دی طرفوں اونگ آ گئی. سارے دے گنودگی چھا گئی, اونگ آ گئی. جس طرح نیند اندر چلے گئے, وچوں ایک آواز آئی. کسی اللہ والے نے آواز دیتی کہ نبی پاک دے کپڑے نہ اتارے ہو, اپنے پیغمبر دا لباس نہ اتارے ہو, سنے کپڑیاں لباس سمیت غسل دے دیو. پھر صحابہ کرام نے ہوش اندر آ گئے, اے کوئی فیصلہ کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غسل دین واسطے نبی پاک دا چچا حضرت عباس, چاچے دا بیٹا حضرت علی, چاچے دا بیٹا عبداللہ بن عباس, چاچے دا بیٹا کشم بن عباس, نبی پاک دا منہ بولا پتر حضرت زید, او دا بیٹا اسامہ بن زید, نبی پاک دا آزاد کرتا غلام شکران, ایک نبی پاک دا آزاد کرتا اوس بن خولی انصاری رضی اللہ تعالی عنہم اجمعین. اے سارے غسل دین واسطے تیار ہو گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غسل دین لگے. پہلوں صرف آپ دے قریبی لوگ سن, ایک چچا ہے عباس, 3 چچا زاد بھائی نے حضرت علی, فضل, قشم, اور آپ دے 2 آزاد کردہ غلام شکران, اور ایک تے حضرت زید دا بیٹا اسامہ بن زید. اے ہوئی سن غسل دین لگے. انصار صحابہ کرام نے آ کے دروازے دے دستک دیتی کہ ساڈا بھی حق پیغمبر دی ذات ہے, ساڈا پیار بھی ہے, محبت بھی ہے, اور ساڈا اس شخصیت دے اتے حق بھی ہے, سانو بھی موقع دیتا جائے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے کھڑے ہوئے, کہنے لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریبی خونی رشتہ دار غسل دے رہے نے, انصاریوں مطالبہ نہ کرو. کہنے لگے ساڈی محبت ہے, ساڈا حق ہے. حضرت ابو بکر نے فرمایا اگر محبت ویکھن لگ پے, حق ویکھن لگ پے, دیتے تے ہر بندہ چاہتا ہے کہ میں بھی شریک ہوا, یہ معاملات پورے نہیں ہو سکن گے. انصاریوں پیچھے ہٹ جاؤ. انہاں پھر بھی اصرار کیتا, اے او ہستی ہے جنہوں مکے والیاں کڈیا, اساں جگہ دیتی, اسی مکان دیتے, اسی مال دیتے, اپنیاں جاناں تک قربان کر دیتیاں. اج آخری وقت دے اندر ساڈا اتنا بھی حق نہیں رہ گیا کہ آخری لمحات دے اندر اسی پیغمبر دی خدمت کر سکیے. انہاں دے جذبات ویکھ کے پھر انصاری صحابی حضرت اوس, حضرت خولی بن حضرت اوس بن خولی انصاری رضی اللہ تعالیٰ عنہ, جو کہ اصحاب بدر دے اندر شریک نے, انہاں نو اجازت دیتی گئی. اس طرح سارے افراد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غسل دے اندر شریک ہوئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منہ بولے بیٹے دا بیٹا اسامہ بن زید اور شکران اے پانی بہا رہے نے, اوس بن خولی پر کے لے آ رہے نے. حضرت عباس اور حضرت عباس تے بیٹے کروٹ بدل رہے نے, تے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ
بدن پاک نو مل مل کے غسل دے رہے نے، پانی بہا کے جسم نو ملیا جاندا۔ سیدنا علی فرماندے نے میں کئی فوج شدگان نو غسل دیتے سن، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وجود انج جاپدا سی کہ جس طرح ابھی تر و تازہ ہے، اور شاید آپ تے موت واقع نہیں ہوئی، بالکل نرم و ملائم جسم ہے۔ غسل دے کے فارغ ہوئے، ہن اگلا مرحلہ ہے، صحابہ کرام جمع ہوئے، ابو بکر دفن بھی کیتا جائے گا؟ فرمایا ہاں، اللہ دے جتنے انبیاء دنیا تے آئے دنیا تو گئے اور دفن بھی ہوئے۔ دفن کتے کریے؟ مکے والے کہنے لگے مکے لے جائیے، شام والے کہنے لگے شام لے جائیے، کوئی آکے جنت البقیع بہترین ہے، کتے دفن کریے؟ پھر حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے، کہنے لگے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو نہ سنے آئے۔ نبی پاک نے فرمایا نبی جتھے فوت ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے۔ نبی دے جسم نو اٹھا کے کتے نہیں لے جایا جاندا، تے نالے نبی دے او ساتھیو، نبی دے غلاموں ویکھ دے نہیں پئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی موت مبارک کیڑی بہترین جگہ تے آئی ہے، کس جگہ تے آئی ہے؟ لوکاں نو یہی پتا ہے کہ امی عائشہ صدیقہ دا گھر ہے، امی عائشہ دا حجرہ ہے جتے موت آئی ہے، امی عائشہ دا حجرہ ہے، ٹھیک ہے۔ اگلی گل کی ہے ماں بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے ممبر تو لے کے تے عائشہ صدیقہ دے حجرے تک جنی جگہ ہے یہ دنیا دے اتے جنت دا ٹکڑا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو موت جنت دے ٹکڑے تے آئی ہے، پھر آپ دے جسم مبارک نو ہٹایا گیا، جتے آپ نو موت آئی سی اوتھے قبر کھودن لگے۔ قبر کے ہو جی کھودنی چاہیے دیئے؟ قبر کھودن والے دو سن، ایک سن حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ جو کہ مکے دے رواج دے مطابق صندوق چی قبر کھود دے سن، اجے میں ان ساڑیاں قبراں ہوندیاں نے سدھیاں شک والیاں، اے حضرت ابو عبیدہ بن جراح ایک قبر بنا دے سن مکے دے رواج دے مطابق، تی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے رواج دے مطابق لحد والی قبر جنہوں بغلی قبر بھی آندے نے، قبر کھود کے پھر سیر تو لحد بنانی، او قبر کھود دے سن۔ کیڑی قبر بنائیے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اس معاملے دے اندر بھی اختلاف نہ کرو، دوانو پیغام بھیج دیو، جڑا پہلوں آ جائے گا وہی قبر بنا دے گا، دوانو پیغام بھیجے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ پہلوں آ گئے، پھر حضرت ابو طلحہ انصاری نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر کھودی، بغلی قبر لحد والی قبر، قبر کھودی گئی، قبر کھود دیتی گئی، اے منگل دا دینے 13 ربیع الاول غسل ہو گیا، قبر کھودی گئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم 3 سفید سوتی چادراں دے اندر کفن دتا گیا، نہ پگڑی نہ امامہ نہ قمیض، کوئی چیز نہیں سی، صرف 3 چادراں نے جو آپ دے جسم مبارک تے لپیٹ دیتیاں گئیاں۔ پھر صحابہ اکرام نے پوچھیا پیارے ابو بکر جی جنازہ پڑھنا ہے کہ نہیں؟ فرمایا جنازہ؟ ہاں جنازہ پڑھو۔ پیارے ابو بکر جی کون پڑھائے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نماز جنازہ حضرت ابو بکر نے فرمایا نبی پاک دے خندیاں امامت کون کرائے گا؟ نبی پاک دے جنازے دا امام کون بنے گا؟ نہیں۔ حضرت ابو بکر نے فرمایا امام کوئی نہیں بنے گا، حجرے دے اندر جتنی جگہ ہے تقریباً 10 بندے آ سکتے نے، 10 بندے کر کے جاؤ، اللہ اکبر آکھو، پیغمبر دی ذات تے درود و سلام پڑھو، دعاواں کرو تے واپس آ جاؤ، 10 بندے کر کے
کے حضرت ابو بکر نے وضاحت کر دیتی. سن لو دھیان نال وضاحت کی ہے. جنازے دی لوڑ پیغمبر نو کوئی نہیں, شہید نو جنازے دی ضرورت کوئی نہیں. جو میدان جنگ دے اندر شہید ہو جائے بغیر غسل تو بغیر جنازے تو اسے لباس دے اندر اسے وردی دے اندر جدے وچ شہید ہویا ہے او دے خون سمیت دفن کر دئیدا ہے. شہید دی نماز جنازہ نہیں ہوندی, شہید نو غسل نہیں دئیدا جدوں شہید دی جنازہ نہیں, کیونکہ شہید نو شہادت ہوندیاں خون گرن تو پہلو اللہ سارے گناہ معاف کر دیندا ہے. اس واسطے شہید دی جنازہ نماز جنازہ نہیں. جو شہید دا جنازہ نہیں پھر پیغمبر دا جنازہ کیویں ہوئے گا؟ تے پیغمبر بھی او پیغمبر جڑا سارے پیغمبراں دا امام الانبیاء, امام کائنات دا سردار, جدے ورگا اللہ نے دنیا چ بنایا کوئی نہیں. سارے نبی تے سارا جہان مل کے بھی جدی عظمت دا مقابلہ نہیں کر سکدے. پھر او دا جنازہ کیوں؟ کیڑی ہستی جنہوں اللہ نے فرمایا ہے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا. او پیغمبر جڑا معصوم عن الخطا ہے, او پیغمبر جدے قریب گناہ آندا نہیں, زندگی دے اندر جدے کولوں گناہ ہویا کوئی نہیں, گناہاں تو پاک معصوم پیغمبر دی نماز جنازہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا 10 بندے اندر داخل ہو جاؤ, نبی پاک دی ذات تے درود و سلام پڑھو, دعاواں کرو, جو مرضی کرو, جو بھی کرنا جے اپنے واسطے کرنا جے, جو بھی کرو گے ادا ثواب تانوں ہے, تواڈے درجات بلند ہون گے. میرا محبوب تے بخشایا ہے, میرا محبوب تے گناہاں تو پاک تے معصوم ہے. تواڈیاں دعاواں دی میرے محبوب نو ضرورت کوئی نہیں. جو بھی پڑھو گے, جو بھی کہو گے اپنے واسطے ہی کرو گے. 10 بندے اندر جا رہے نے, کوئی امام نہیں, پیغمبر دی ذات تے درود و سلام پڑھتے نے واپس آ جاندے نے. اسی طرح پہلو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خاندان دے لوگ, پھر مہاجرین, پھر انصار, پہلو مرد, پھر عورتاں, پھر آخر تے بچے. اسی طرح جا رہے نے, درود و سلام پڑھتے نے تے واپس آ جاندے نے. سارا دن گزر گیا, بلکہ بدھ دی رات بھی گزر گئی, بلکہ بدھ دی رات دا کافی حصہ گزر گیا. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریبی رشتہ دار ابو بکر و عمر بھی موجود نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قبر دے اندر اتارن واسطے, دفن کرن واسطے جمع ہو گئے. قبر دے اندر اتارن واسطے نبی پاک دا چچا عباس, چچے دا بیٹا علی, فضل بن عباس, عبد الرحمن ابن عوف, اے صحابہ کرام جو قبر دے اندر اترے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چارپائی ایک پاسے کی تھی. جس بستر دے اتے آپ دی وفات ہوئی, وہ بستر اٹھا کے قبر دے اندر بچھا دیتا گیا. امام کائنات نو نبی پاک دے رشتہ داراں نے, خونی رشتہ داراں نے قبر پاک دے اندر اتار دیتا. او خستی جدے ورگا دنیا تے آیا کوئی نہیں, اج دنیا تو جا رہی ہے. ہائے میرے اللہ, منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. ہائے میرے اللہ, صحابہ کرام دی کی کفیت, اہل بیت دی کی کفیت ہے. اور روح پرواز کر گئی جدوں نبی سردار دی فاطمہ روندی ابو پکار دی. روح پرواز کر گئی نبی سردار دی
فاطمہ روندی ابو ابو پکار دی اکھاں چوں آنسو کردے پر صبر گزار دی ہو گئی یتیم شک نائی عائشہ کہندی ویکھو شان الہی نی چھپ گیا چن آئی رات سے آئی نی یوسف تو کدرے سونا اساں دامائی نی پر دتی ہے جدائی اللہ سائیں کدرے صدیق رو رو آنسو بہام دا نالے قرآن پڑھ پڑھ نالے قرآن پڑھ پڑھ خطبہ فرمام دا پیارے صحابہ تائیں مسئلہ سمجھام دا فوت ہو گئے پیغمبر شک نائی کدرے کہندہ عثمان پہلو میں مر جام دا داغ جدائی والا چلیا نہیں جام دا میری جنازہ سونا حبیب پڑھام دا کردہ دعاواں میرے تائیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قبر مبارک دے اندر اتارے آ گیا حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ قبر تے کھڑے نے کہنے لگے نبی دے ساتھیوں منو انج لگتا ہے جویں پیر مبارک تو کپڑا ہٹے آئے کپڑا درست نہیں کہنے لگے مغیرہ پھر درست کر دے حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ قبر مبارک اندر اترے کپڑا مبارک سدھا کیتا کفن سدھا کیتا تے پیغمبر دے مبارک قدماں نو چھویا ہاتھ لایا پیغمبر دے قدماں پاکاں نو ہاتھ لا کے کہنے لگے نبی دے صحابیو گواہ ہو جاؤ میں آخری بندہ ہاں جنہیں پیغمبر دے جسم نو چھویا ہے اور پیغمبر دے قدماں دا بوسا لے آئے قبر مبارک چوں باہر نکل آئے صحیح مسلم دے الفاظ کچیاں اٹھان دے نال قبر نو بند کیتا گیا صحابہ کرام مٹی پا رہے نے ازواج مطہرات آلے بیعت فرما دیا نے جدو مٹی پاؤن دی آواز آ گئی کئیاں تے پھوڑے چل رہے نے پھر سانو محسوس ہویا کہ کائنات دے تاجدار ہمیشہ واسطے قبر دے اندر اتر گئے قیامت تک واسطے جدائیاں پہ گئیاں ہن دیدار ہوئے گا ملاقات ہوئے گی قیامت دے دن ہوئے گی ہائے میرے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جان تو بعد صحابہ کرام دا غم تے صحابہ کرام دیاں پریشانیاں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرما دیاں نے صبت علی مصائب لو انا صبت علی الایام سرنا لیالیا میرے ابو دے دنیا تو جان تو بعد میرے تے اینے غم آئے اینے غمان دے پہاڑ ڈگ پئے اگر او غم دنہ دے اتے آندے تے دن ختم ہو جاندے راتاں بن جاندیاں دن بھی راتاں دی طرح سیاہ ہو جاندے ہائے میرے اللہ تے نبی پاک دی بیٹی فاطمہ نے نبی پاک دے صحابہ نو ویکھیا مٹی پا کے آ گئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نو پوچھ دیاں نے صحیح البخاری دی الفاظ وے انس توڑا کنج دل کیتا کائنات دے تاجدار دے ہوتے چن نال سونے مکھڑے والے دے ہوتے تساں کنج مٹیاں پائیاں وے انس بلال نبی دے ہو یاروں تسی نبی کتے چھڑ آئے اینے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کماندے پھر یار یارانو کیوں کر ہتھی اندر خاک چھپاندے ہونا آکھیا وسنا رہ گیا تے بھول گئیاں تقریراں
ہوش نہ رہ گئے ساڈے قائم تے آ گئیاں تقدیراں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا تو جان تو بعد ہائے میرے اللہ صحابہ روندے نے صحابہ دا پیر چلا گیا ہے فاطمہ روندی ہے فاطمہ دا ابو چلا گیا ہے اور کسے نو کی لگے نبی پاک دے جان دی جدائی دا غم آن دا میلاد تے سب نے منایا آن دیاں خوشیاں تے سب نے منائیاں جان دا غم کون کرے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جان تو بعد آپ دی سواری آپ دی ڈاچی آپ دی اونٹنی قصوہ اونٹنی جو آپ دی پیاری سواری ہے ایک کیڑی قصوہ اونٹنی ہے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکیوں ہجرت کرن لگیاں ابو بکر صدیق کو خریدی سی ایدے تے سوار ہو کے آقا نے مکیوں مدینے ہجرت کیتی ہے اے وہی سواری ہے جدے تے سوار ہو کے آپ جنگاں دے اندر گئے اے وہی قصوہ اونٹنی ہے جدے تے سوار ہو کے مقام حدیبیہ تے گئے اے وہی قصوہ اونٹنی ہے جدے تے سوار ہو کے مکہ فتح کرن واسطے گئے اے وہی قصوہ اونٹنی ہے جدے تے سوار ہو کے حجۃ الوداع واسطے گئے اور اے دے تے سوار ہو کے آپ نے خطبہ حجۃ الوداع ارشاد فرمایا اے وہی قصوہ اونٹنی ہے جدوں آپ دی تدفین ہو گئی قبر مبارک بن گئی اے ڈاچی پریشان ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدائی دے غم دے اندر روندی ہے اڑاندی ہے نہ کچھ پیندی ہے نہ کچھ کھاندی ہے کدی دوڑ کے مسجد وال آندی ہے مسجد وچ محبوب نظر نہیں آندا گھر وال چلی جاندی ہے ادھر نو نظر نہیں آندے بازاراں وچ دوڑ دی ہے آسماناں وال ویکھ ویکھ کے چیخاں مار دی ہے ہائے میرے اللہ اوے ڈاچی ہے اونٹنی ہے جانور ہے بے زبان ہے انہوں نبی پاک دی جدائی دا غم نے تو کیوں جیا عاشق ہیں تینوں نبی پاک دی جدائی دا غم کوئی نہیں ہائے میرے اللہ او نبی دی ڈاچی نام قصوہ صدام دی نبی دی پچھے نہ کچھ پیندی تے کھام دی گلیاں وچ پھر دی گلیاں وچ روندی پھر دی نالے آرام دی اونوں سوار دس دانائی بھوکی تریائی کدی مسجد وال آم دی نبی نہ دسے پھر کار وال جام دی ویغ اسمانہ والے ہنجو بہام دی مر گئی 15 روز تائیں صرف 15 دن نبی دی وفات تو بعد آپ دی اونٹنی زندہ رہی ہے بھوکی پیاسی نبی دی جدائی دے اندر 15ویں روز اونٹنی بھی فوت ہو گئی نبی پاک دی جدائی دے اندر صحابہ دے غم اجے اگلے غم مٹھے نہیں ہوئے پلے نہیں مدم نہیں ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مؤذن آپ دا بانگا بلال سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ اپنا سامان بنے آئے کپڑے چکے نے تیاری کر لئیے مدینہ چھٹن لگے صحابہ نے ویکھیا تے چیخاں نکل گئیاں بلال کی ہو گیا ہے بلال کہنے لگا مینوں مدینے وچ مدینے والا نظر نہیں آندا میرا مدینے رہن نوں جی نہیں کردا ڈاچی نوں مدینے وچ سونا نظر نہیں آندا بلال نوں مدینے وچ سونا نظر نہیں آندا ایتھے پاکستان وچ سٹیج تے کرسی خالی ہے کہتے تھے نبی پاک بیٹھے نے آگے نے آندے نے سنا ہے آپ ہر عاشق کے گھر آتے ہیں وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانیاں نو مدینے نظر نہیں آندے تینوں ایتھے نظر آندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام مؤذن بلال بھی سامان بن کے تر پیا صحابہ کرام پریشان دوڑے دوڑے گئے خلیفہ رسول
ابو بکر صدیق کول پیارے ابو بکر جی تسی روکو بلال مدینہ چھڑ کے جا رہا ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آگے بلال دے کے کھڑے ہو گئے بلال سانو تے نبی دی جدائی دا غم نہیں بھولیا تے تو کدھر چلنا ہے حضرت بلال کہن لگے ابو بکر میں مدینے نہیں رہنا مینوں مدینے والا نہیں دسدا حضرت ابو بکر نے روکیا حضرت بلال کہن لگے ابو بکر مینوں وہ دن یاد نے میں احسان فراموش نہیں میرے تے امیہ ظلم کردا سی پخ دے کولیاں تے لٹاندا سی مار مار کے لہو لہان کردا سی مینوں وہ دن بھلے نہیں پیارے ابو بکر جی تسی میرے تے احسان کیتا اپنے کولوں پیسے خرچ کر کے مینوں آزاد کروایا تسی میرے محسن ہو پیارے ابو بکر جی میں تانوں سوال کرنا جے آزاد کروایا جے اپنی ذات واسطے تے پھر میں تہاڈا غلام میں تہاڈی نافرمانی نہیں کر سکدا جویں کہو میں اوویں ہی مناں گا تے جے آزاد کروایا جے اللہ دی رضا دی خاطر تاویں دس دیو حضرت ابو بکر رو کے کہندے نے بلال میں تے تینوں خریدیا سی تے اللہ دی رضا واسطے آزاد کر دیتا سی حضرت بلال کہندے نے ابو بکر پھر پیچھے ہٹ جا جتے مدینے والا نہیں دسدا بلال دا اوتے رہن نو جی نہیں کردا کہندا بلال راتاں کالیاں آئیاں نے رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے جنہ دے پیچھے لگ کے ماراں اساں کھائیاں نے اج او حبیب دسدا نہیں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینہ چھڑیا تے ملک شام چلے گئے ایک عرصہ گزر گیا ایک دن خواب دے اندر نبی پاک دی زیارت ہوئی امام کائنات نال ملاقات ہوئی جدوں صبح اٹھے نبی پاک دی زیارت تے ملاقات تے نبی پاک دا شہر ویکھن دا شوق آ گیا حضرت بلال اٹھے ملک شام چوں ترے تے مدینے آ گئے میں قربان جاواں جدوں حبشی کالا بلال مدینے داخل ہویا مدینے دے اندر شور پہ گیا بلال آ گیا بلال آ گیا اللہ پاک عزت دیندا ہے نیکی دی وجہ تو تقوی دی وجہ تو رنگ نہیں ویکھدا قوم نہیں ویکھدا نسل نہیں ویکھدا رب دلاں دا تقوی ویکھدا ہے ایمان اور عقیدہ ویکھدا ہے حضرت بلال آئے استقبال شروع ہو گیا بچے گلیاں دے اندر دوڑ رہے نے بلال آ گیا بلال آ گیا صحابہ کرام کٹھے ہو گئے مرد عورتاں کٹھے ہو گئے نبی دا مؤذن بلال آ گیا مسجد نبوی پر گئی حضرت بلال نبی پاک دی مسجد وچ تشریف لے آئے اذان دا وقت ہویا صحابہ کرام کہندے نے بلال جی نبی پاک دے دور والی اذان سنا دیو نبی پاک دے دور دیاں یاداں تازہ کر دیو حضرت ابو بکر کہہ رہے نے بلال اذان سنا دیو حضرت بلال کہندے نے میرے کو اذان دتی نہیں جانی میرے کو اذان نہیں دتی جانی ہائے میرے اللہ اگے جدوں میں اذان کہندا سی میرا محبوب نظر ہوندا سی ہن میں اذان کہندے ہاں اشہد ان محمد رسول اللہ کہندے ہاں صلی اللہ علیہ وسلم کدے چہرے نوں ویکھاں گا مجبور نہ کرو میرے کولوں اذان نہیں دتی جائے گی لوگاں نے سفارش واسطے حضرت حسن و حسین نو بلایا حسن و حسین آگے پیارے بلال نانے دے دور والی اذان سنا کے یاداں تازہ کر دیو حضرت بلال مجبور ہو گئے کہنے لگے حسن و حسین تہاڈا آقا تے کدی میرے پیغمبر نے نہیں موڑیا پیغمبر دا غلام بلال کنج موڑ دوے حضرت بلال حسن و حسین دے کہن تے اٹھ کے کھڑے ہو گئے مسجد نبوی دے سین دے اندر اذان شروع کر دیتی اللہ
اللہ اکبر، اذان شروع ہو گئی، اشہد اللہ الہ الا اللہ، یہ بھی کلمات کہہ لے تے جدوں آکھیا اشہد ان محمدن، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام نامی اس میں گرامی زبان تے وے تے حضرت بلال غش کھا کے بے ہوش ہو کے ڈگ پے۔ نبی دی جدائی دا غم صحابیاں نوں وی ہے تے وہابیاں نوں وی ہے۔ نبی پاک دی آن دی اگر خوشی ورگی خوشی کوئی نہیں تے نبی پاک دے دنیا تو جان دے غم ورگا، ہائے میرے اللہ، تے باؤں پکڑ بلال دے تائی آکھن دوویں شہزادے اٹھ بلالا دے بھانگ بیاری تے آکھے لگ تو ساڈے، پھر بولیا بلال پیارا دل دا کڈ ابالا، کس نو میں اذان سناواں ٹر گیا کملی والا، اٹھ پیا بلال پیارا بہت افسردہ ہو کے، پڑھتا پھر بانگ بلند، پڑھتا ہے اذان بلند آوازوں، مسجد وچ کھلو کے اندر بانگ محمد پیارا نام گرامی آیا، اندر بانگ محمد پیارا تے نامی پڑیا، لگی غم دی سول کلیجے غش کھا ترتی گریا، اٹھ کے کہنے لگے نبی دے یارو تنو کیا نہیں سی، نبی دی جدائی دے غم نے بلال نو اتنا کمزور کر دیتا ہے کہ میرے کو ہن اذان نہیں پڑھی جاندی، نبی دے آن دی خوشی ورگی خوشی کوئی نہیں، آکھو نبی دے جان دے غم ورگا غم بھی، آقا دا آنا بھی حق کے، میلاد بھی حق کے، تے بولو وفات بھی حق کے، اور اوہی وفات ہے جنہوں ضیاء الحق دے دور تک پاکستان دے اندر 12 وفات دے نام تے جلوس کڈیا جاندہ رہا ہے، چند سالاں تو عید بنا کے تے قوم دے اتے مسلط کر دیتی گئی ہے۔ 12 ربیع الاول نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یوم وفات ہے، 12 ربیع الاول 11 ہجری تو لگ کے اج دے دن تک کسی نے اختلاف نہیں، وہابی ہوئے سنی ہوئے دیوبندی ہوئے بریلوی ہوئے شیعہ ہوئے کائنات دے کسے بندے نو کوئی اختلاف نہیں، نبی پاک دا یوم وفات کی ہے 12 ربیع الاول، اور میں ممبر تے کھڑا ہو کے کہہ رہے ہیں او دے گواہ ساڑھے سے اجتماع دے اندر بھی دے موجود نے، ضیاء الحق دے دور تک 12 وفات دے نام تے جلوس کڈیا جاندہ رہا ہے کہ نہیں؟ پھر شاہ احمد نورانی نے ضیاء الحق نو کہہ کے انہوں عید میلاد النبی منظور کروایا، تے ضیاء الحق نے جس قلم دے نال عید میلاد النبی لکھیا او قلم شاہ احمد نورانی نے بطور تبرک لے لیا، پھر عید میلاد النبی شروع ہوا ہے۔ 12 ربیع الاول آقا دا یوم وفات ہے، میلاد بھی حق ہے، وفات بھی حق ہے، نبی پاک دے جان دی جدائی دا غم صحابہ نو اہل بیعت نو نبی پاک دے غلاماں نو تے ہے ہی ہے، کائنات دی ہر چیز پیغمبر دی جدائی برداشت نہیں کر سکتی، اللہ سنو قیامت والے دن اس پیغمبر تا قرب نصیب فرما، اچھی کہہ دعا میں ساتھ نصیب فرما، گوانڈ نصیب فرما، اللہ مرن تو پہلو دنیا دے اندر کدی ستیاں خواب دے اندر اپنے حبیب دی زیارت نصیب فرما، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ وے انس بلال نبی دے او یاروں تسی نبی کتے چھڑ آئے، اینے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے، تسی تے ہے سو پاک
نبی تو جانا کول کماندے پھر یار یارانو کیوں کر ہتھی اندر خاک چھپاندے ہونا آکھیا وس نہ رہ گیا تے بھول گئیاں تقریراں ہوش نہ رہ گئے ساڈے قائم تے آ گئیاں تقدیراں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا تو جان تو بعد ہائے میرے اللہ صحابہ روندے نے صحابہ دا پیر چلا گیا ہے فاطمہ روندی ہے فاطمہ دا ابو چلا گیا ہے اور کسے نو کی لگے نبی پاک دے جان دی جدائی دا غم آن دا ملاد تے سب نے منایا آن دیاں خوشیاں تے سب نے منائیاں جان دا غم کون کرے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جان تو بعد آپ دی سوا